حضرت پیش کر لگا بالکل نیو کلام. ہاں سونا آیا دے جہان سارا سجدہ گیا. دیوانے خوش بیٹھے نے کامران بھائی, محفل جنی خوبصورت ہے دیوانے بھی خوبصورت نے, دوویں ہاتھ بلند کر کے. سونا آیا دے جہان سارا سجدہ گیا, سونا آیا دے بولو سونا آیا دے جہان سارا سجدہ گیا. بھوکا جتھے وی سی کوئی اوتھے رجدہ گیا, بھوکا جتھے وی سی کوئی اوتھے رجدہ گیا. آصف بھائی شیر سماعت فرمائیے. آیا آمینہ دلال لے کے رحمتاں نال, جس بندے کا کیتا ہے کہ حضور رحمت بن کے آئے نے دوویں ہاتھ چک کے سبحان اللہ. آیا آمینہ دلال لے کے رحمتاں نال, آیا آمینہ دلال لے کے رحمتاں نال, بوہا کافراں دے کفر والا بچدا گیا, بوہا کافراں دے کفر والا بچدا گیا. حسنین بھائی جو صاحب سماعت فرماؤ شیر. لایا منکران زور جینا بہتا پایا شور, لایا منکران زور جینا بہتا پایا شور, او دے نام دا نگارا ہور بجدا گیا, او دے نام دا نگارا ہور بجدا گیا. سونا آیا تے بل سونا آیا تے جہان سارا سجدا گیا, بھوکا جتھے وی سی کوئی اوتھے رجدا گیا, بھوکا جتھے وی سی اوتھے رجدا گیا. کہیے سبحان اللہ.